لله رب العالمين والصلاة والسلام على سيد الرسل والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم يجدك يتيما فآوى صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما. سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اور خاص 27/10/2000 بام کام دیر کے کلاں ضلع گجرات مبلغ یورپ و ایشیا حضرت مولانا عبدالحمید وٹو صاحب میلاد مصطفیٰ کے موضوع پر خطاب فرما رہے ہیں. تیار کردہ احمد اسلامی کیسٹ ہاؤس بازار چوڑی گرا نزد جامع مسجد عائشہ صدیقہ بالمقابل ادارت الخطوط احمد مارکیٹ گجرانوالا.
شکریہ۔ جڑے جڑے حضرات نے درود شریف پڑھے ہے وہ دونوں ہاتھ کھڑے کرو۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ جنہ درود شریف پڑھ کے ہاتھ کھڑے کیتے نے وہ ذرا قریب قریب ہو کے بیٹھ جاؤ۔ آجو اگے آجو، ادھر چکو نہیں، بچہ پارٹی سارے منڈے میرے سامنے۔ حضرات محبت نال با آواز بلند درود شریف پڑھو۔ انتہائی قابل صد احترام علماء کرام، قابل صد احترام بزرگوں، دوستو، عزیز بھائیوں، پہلی مرتبہ حضرت مولانا بشیر القمر صاحب اور انہاں دے نال دے جڑے تمام حضرات نے انہاں دی پرخلوص دعوت تے تھوڑی خدمت دے اندر حاضری، تھوڑی زیارت اور دینی گفتگو کرن دا شرف حاصل ہو رہا ہے۔ اللہ تبارک و تعالی میرا تہاڈا اپنی بارگاہ اپنے گھر دے اندر مل کے بیٹھنا قبول فرمائے۔ میرے ناقص خیال اور اندازے کے مطابق اتنی دیر تک کسی بندے دی گل سمجھ نہیں آندی جنی دیر تک ایک دوسرے دے مزاج کو کچھ واقفیت نہ ہو جائے۔ کسی دی گل سنن واسطے، او دی گل نو سمجھن واسطے کچھ نہ کچھ اس دے مزاج نال آشنائی ہوئے تے پھر گل دا سننا بھی سوکھا ہوندا ہے اور گل نو سمجھنا بھی سوکھا۔ اس لئے میں چاہنا کہ ایک دو گلاں میں تھوڑی خدمت عالیہ دے اندر اپنے مزاج دی کمی دے بارے عرض کر دیا اور اللہ کرے کہ ساڑی تھوڑی جی سیٹنگ ہو جائے تاکہ جتنا بھی وقت میں گل کراں وہ تانوں سمجھنے چ آسانی ہوئے اور میں نو گزارشات پیش کرنے چ آسانی ہو۔ سارے جاگ رہے ہو جی؟ پہلا تے میرا مزاج اے وے کہ میں گل پوچھ کے کرنا ہوں، ٹھیک ہے؟ تے او دے مطابق میں توقع رکھا گیا کہ تسی میرے نال بولو گے، کیوں بھائی؟ بولو گے؟ ماشاءاللہ ہاتھ کھڑے کرو جڑے نہیں بولن گے۔
تے بولیا جے اونا کو جنہ کو میں آکھاں او نہ ہوئے میں تھوڑا کہاں کہ تسی زیادہ بولن لگ جو پھر بولن والے تسی ہو وہ تے سنن والا میں کلا ہوں. میرے معزز سامعین، امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے نال محبت اے ساڈا ایمان ہے. حضور نال محبت کی ہے کوئی نہیں یار تسی بول دیتے اچھی کہو ذرا. حضور نال محبت کی ہے ایک تسی بیٹھے ہو ذرا ڈنگے ڈنگے ہو گئے کسے گوڈا کڈے ہے کسے لت کڈی ہے جی تھوڑے جے سیدھے ہو کے بیٹھ جاؤ. باہر جڑے سین چ نے انہاں نوں تے موج ہے بھاویں لمے پے رہن وہ کیڑا مینوں دس دے ہاں جی. اللہ تعالیٰ تہاڈی مسجد نو وسیع کرے تے تانوں کوئی باہر اے پروگرام کسے اج اس موسم اوپن رکھنے چاہیے. مسجد دے اندر جڑا حشر ہے چلو اللہ تعالیٰ اس حشر دے صدقے سانوں ہوئے گا. اے اگوں علیحدہ گل ہے کہ پیار دا دعویٰ کملی والے نال تے شکل یہودیاں ورگی عیسائیاں ورگی ہاں جی سویرے سویرے اٹھ کے وہ کہندے نے بزرگ بھی کوئی چنگا متھے لگے سویرے اٹھیا کوئی چنگا متھے لگے. چنگے تو مراد ہے کہ چلو مولوی بھی چنگا ہی ہوندا ہے نا. کی خیال ہے تہاڈا بھڑے جے دل نال آکھیا جے چلو جی سویرے اٹھدیا کوئی مؤذن متھے لگ جائے کوئی بانگا متھے لگ جائے کوئی مولوی متھے لگ جائے مسیت متھے لگ جائے قرآن متھے لگ جائے نماز متھے لگ جائے اے تو ہوئی گل چنگی. تے جے سویرے اٹھدیا سیفٹی متھے لگے سویرے سب تو پہلا کام غسل خانے جا کے یہی کرنا ہوئے کہ میں ذرا داڑھی رگڑ کے کھچ کے منا کے آواں. میں اس نو حضور نال محبت نہیں سمجھدا. کسے بندے نو اپنے یار نال پیار ہوئے بیلی نال پیار ہوئے او دے ورگے کپڑے پاندا ہے او دے ورگی جتی پہندا ہے او دے ورگی چال چلدا ہے. جنہاں نو کملی والے نال پیار ہوئے سچا پیار ہوئے او اپنی جان تے قربان کر سکدے نے مگر پیغمبر دی کسے ایک ادا نو بھی کنڈ پیچھے نہیں رکھ سکدے. اللہ حضور علیہ السلام نال سچی محبت دی توفیق دے. یہ باتیں میں جملہ موترزہ کے طور پہ کہہ رہا ہوں کیونکہ عنوان میں نے کوئی اور لیا ہے تو اس کے مطابق ہی انشاءاللہ چلوں گا. عرض کر رہا سا گل سمجھ آ رہی میری حالے میں تانوں سیٹ کر رہا سمجھ آ گئی جناب. یہ تسی اپنا ذہن بنا لو تے پریشان بھی نہیں ہونا کہ مولوی صاحب ساری رات سانو جوئی رکھن دے. یہ تو بالکل بے فکر رہو تسی. جس وقت میں سمجھا نا بھی ہن تانوں میٹھی میٹھی آ رہی ہے تے تانوں میٹھی میٹھی آ رہی ہونی ہے تو میں جا رہا ہوں وہ کوئی ایسی گل. اللہ حضور علیہ السلام دے نال محبت چونکہ ایمان ہے اس لئی جدوں بھی میری زبان تے دوران تقریر حضور علیہ السلام دا نام آوے تو تسی کی کہنا ہے آکھو نا صلی اللہ علیہ. جیڑا بندہ ایک ویری حضور دا نام سن کے اے درود پڑھے اللہ تبارک و تعالی او دے لئی رحمت دے 10 دروازے کھول دیں او دے 10 گناہ معاف فرما دیں او دے 10 درجے بلند فرما دیں. اور جیڑا بندہ آپ دا نام سن کے ایک ہندہ پڑھنا
ایک ہوندا ہے خوشی نال پڑھنا، ایک ماسٹر دے کول دو طالب علم کلاس وچ بیٹھے نے، ایک بچہ سبق یاد کر کے سناندا ہے اوکھا ہو کے، او دے منہ تو ہی پتہ پہ لگدا بیچارہ کڈا تنگ ہے۔ ایک بچہ ہوم ورک کردا ہے، کم کردا ہے خوشی نال، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود اوکھیا ہو کے نہیں پڑھنا، بشاشت نال پڑھنا ہے، محبت نال پڑھنا ہے، پیار نال پڑھنا ہے۔ میرا عنوان فضائل درود نہیں، اور اس طرف بھی میں رخ نہیں کرنا چاہتا، صرف اشارہ دینا چاہنا کہ جیڑا بندہ آپ دا نا سن کے درود نہیں پڑھدا او دے تے اللہ دی ملائکہ دی لعنت برسدی ہے، اور جیڑا درود پڑھدا ہے او دے تے اللہ دی رحمت برسدی ہے۔ اس لئی میرا ناقص مزاج ہے کہ میرے جننے سامعین تشریف فرما ہون اونا دے اتے اللہ دی پے در پے ہم مسلسل اللہ دی رحمت برسنی چاہی دیئے، تے او دا طریقہ ہے کہ جدوں حضور دا نام آوے کی کیا جائے صلی اللہ علیہ وسلم۔ اور بات میری سمجھ آئے تے پھر کی کہنا، میں تو انہوں انشاءاللہ اپنے نال برابر دا تھکاواں گا، یہ ذہن وچ رکھ لو۔ میں کلیاں تقریر نہیں کرنی، سویرے جے مینوں پتہ ہوئے گا نا بھی راتی میں کر کے کچھ آیا تو تانوں بھی پتہ لگے گا اسی کوئی سن کے آئے انشاءاللہ العزیز۔ اے میں کوشش کراں گا تانوں نال فل تھکاواں، اے جڑا پسینہ مینوں آ رہا تانوں بھی آوے، تے پسینہ آوے تے پھر رب کولوں اسی مزدوری منگی ہے، تو ٹھیک ہے تسی تے سارے فریج تے لگے تو انہوں تے ٹو ٹو کے ٹرنا پڑنا، یہ پتہ نہیں کی حشر کرو گے تسی۔ ماشاءاللہ خطیب صاحب تے تواڈے بڑے گرم نے تے تسی اونے ہی ٹھنڈے ہو ہیں جی۔ اللہ تعالیٰ انہاں دی عمر عمل علم وچ برکت کرے، کہہ چھڈو آمین۔ یہ قبول تے قسمت نال ہونی ہے نا، گل سمجھ آئے تے پھر کی کہنا ہے، تے نہ سمجھ آئے تے پھر او نہ ہوئے بھی میری تقریر کسے پاسے ہوئے تو اڈی سبحان اللہ نے کسے اور دے منہ کیتا ہوئے۔ مولوی صاحب ایک تقریر کر رہے سن عورتاں تے دوزخ بیان کر رہے سن، حضرت نے کیا بھی دوزخ وچ اگ ہوئے گی، سپ ہون گے، بچھو ہون گے، تے بیبیاں کہندیاں نے سبحان اللہ۔ مولوی صاحب کیا بھی اے جی تھا تیری سبحان اللہ فٹ کری دی، تو مولوی صاحب کو جنت ہی ٹر گیا۔ انہاں کیا جی جنت دے اندر سونے تے چاندی دیاں اٹاں دے مکان ہون گے، ہیں جی حوراں ہون گیاں، اوتھے جناب دودھ دیاں نہراں ہون گیاں، شہد دیاں نہراں ہون گیاں۔ ہن سن کے کہندیاں نے استغفر اللہ، جی اس واسطے تسی بھی سبحان اللہ ضرور کیا جے، لیکن او نہ ہوئے بھی سبحان اللہ ہور پاسے ہوئے تے استغفر اللہ ہور پاسے ہوئے۔ توجہ ہے میرے وال؟ بولو یار، اوے بھئی جاگ دے ہو ہیں؟ ہن میں گل اپنی شروع کراں۔ اللہ اکبر یا حی یا قیوم۔ ایویں میرا اپنا دل کیتا ہے کہ میں تو انہوں آج حضور دا میلاد نہ سنا ماں، کیوں بھائی میلاد سنائیے پھر تو شروع کر لینے ہیں۔ میلاد ہے تو بہت لمبا قصہ ہے جی، ابتدا کر لینے۔ تو اڈا عنوان شافع محشر کانفرنس، گویا جنہیں محشر نو ساڈی سفارش کرنی ہے، جنہیں معاشر نو ساڈی جے توجہ ہوئے تے تھی ایک اور جملہ سٹنا اس اندازے تھی کہ جنہیں اس دن کام ہونا ہے جس دن کسے کام نہیں ہونا، جس دن کسے کام نہیں ہونا۔ آدم دا اپنا مقام ہے، نوح دا اپنا مقام ہے،
ابراہیم دا اپنا مقام ہے، یعقوب دا اپنا مقام ہے، یوسف دا اپنا مقام ہے، اے جناب موسیٰ دا اپنا مقام ہے، عیسیٰ دا اپنا مقام ہے۔ انہاں دے مقامات نال، عزت نال، آن نال، شان نال، عظمت نال، رفعت نال، بلندی نال کوئی اختلاف نہیں، لیکن قیامت والے دن مقام محمود بھی میرے مصطفیٰ دا حصہ ہے تے مقام شفاعت بھی مصطفیٰ دا حصہ ہے صلی اللہ علیہ وسلم۔ جزاکم اللہ ہن بس کرو، کپڑے میرے چٹے نے رنگے جانے، باقی میرے اللہ میرا پتر سارے مجمع تے سوٹ دیو، سمجھ آگئی؟ اللہ تعالیٰ تو انہوں جزائے خیر دے تے اللہ تو اڈو نا قیامت والے دن تو اڈے تے پھولی رب ستے، اسی ہو تے مچھی کھاندے ہوئیے تسی پھولان دے تے آنے لگے۔ اللہ اکبر یا توجہ ہے میرے محترم حضرات، میرا دل کیتا ہے کہ میں پہلی دفعی تو اڈے کھول آیا، اگوں پتہ نہیں تسی صدنا ہے کہ نہیں صدنا، تو چلو میں تو انہوں آجنا ملاد دی ابتدا کر دینا ماں تے اللہ تبارک و تعالیٰ اسے گالتی ساڑھا اتفاق پیدا فرما دے، کوئی اچھی کو وہ میرے محترم حضرات۔ شادی لڑکی اور لڑکے دی زندگی دا ایک اہم موڑ اور حصہ ہوندی، شادی دی ابتدا دے اندر میاں بیوی دی محبت، پیار، قربت ایک فطری چیز ہے، اللہ نہ کرے خدا کسے نال بھی نہ کرے، اگر ابتدائی دنوں دے اندر ہی لڑکی موت دیاں وادیاں چلی جائے تے جس تن لگے سوئی جان، اے اس لڑکے نو پوچھو بھی او دے دل تے کی گزری ہے یا انہوں کتنا صدمہ ہویا ہے۔ اور اگر اللہ نہ کرے دنیا تو لڑکا چلا جائے، ایسے دنیا دے اندر حوادث ہوئے نے، 2 4 5 10 دن دے بعد لڑکا موت دی وادی چلا گیا ہے، پھر لوگ کہندے نے یار ایک نہیں 2 کار اجڑ گئے، لڑکی والیاں دا بھی ککھ نہیں رہ گیا، لڑکے والیاں دا بھی ککھ نہیں رہ گیا۔ گویا ابتدائی ایام، ابتدائی دن بڑے پیار والے، بڑی محبت والے ہوندے نے۔ دعا کرو کہ رب کسے بیٹے نو یا کسے بیٹی نو اس دکھ نال دو چار نہ کرے۔ شادی نمی نمی ہوئی، دن چند گزرے تے شوہر نے یہ گل کہی کہ میں ذرا تجارت واسطے جا رہا ہوں تے بس میں چند دن بعد ہی لوٹ کے آ جاؤں گا۔ ہن سیدہ گھر دے اندر تشریف فرمانے تے روز نگاہاں باہر دے دروازے تے لگیاں ہویاں نے، انتظار کر رہی نے، تک رہی نے، دیکھ رہی نے کدوں میرا سہاگ آوے، کدوں میرا سرتاج آوے، کدوں میرا شوہر آوے، کدوں میرے گھر دی رونق آوے، کدوں میرے گھر دی روشنی آوے، کدوں میرے گھر دا بلب آوے، کدوں میرے گھر دا چراغ آوے تے میں او دے دیدار نال اپنی اکھاں نو ٹھنڈا کراں، کدوں پہنچے گا؟ بڑے دن انتظار کیتے نے، آخر اکھاں دے اندر آنسو آ گئے، پریشانیاں اندر اضافے ہو گئے۔ ایک دن بیٹھ کے رو رہی نے کہ جناب عبد المطلب، میں تقریر شروع کر لینا تے اگوں میں تو انہوں چیک کران گا جیڑا کہ تسی ماشاءاللہ مسلسل ہو رہے ہو، میری تمہید ہے تقریر تسی سننی اپنے ذوق نہ، جو میرے مزاج دی کمی کتائی ہے میں تو انہوں عرض کر دیتا۔ اللہ جناب عبد المطلب آئے، آ کے سیدہ آمنہ دے سر تے ہاتھ رکھیا،
بیٹا کیوں رو رہی ہیں؟ اچھا عبداللہ یاد آ رہے ہیں۔ حارث جلدی جا پتہ کر کے آ، عبداللہ نو جا کے کہو اینی دیر نہیں لائی دی، اینی دیر اینی دیر تے او نہ لائے جدا بس اپنا ہوئے، جدا بس اے دیران دے اتے کنٹرول کدا، بولو نا یار، کدا کنٹرول ہے اللہ دا۔ حارث گئے آ کے خبر دیتی کہ جناب عبداللہ دنیا تو تشریف لے جا چکے نے، انہاں دی وفات ہو گئی ہے۔ اچھا میرے معزز سامعین، نہ میں بیان کر سکنا، نہ تسی سن سکتے ہو، نہ اس دکھ تے غم نو تے نہ سیدہ آمنہ دیاں ہنجوانو الفاظ دا روپ دیتا جا سکتا ہے کہ انہاں دے قلب و جگر تے کی بیتی ہوئے گی۔ بیٹھیاں نے رو رہیاں نے، آؤ میں اپنے انداز دے اندر، تخیلات دی دنیا دے اندر، تصورات دی دنیا دے اندر ایک اور گل پیش کرنا۔ جس وقت کسی بھی نوجوان لڑکی دا خامد دنیا تو چلا جائے، او دے غم دی عجیب تصویر ہوندی ہے، او دے غم دا عجیب انداز بن جاندہ ہے، او دیاں دکھاں دا عجیب رخ شروع ہو جاندہ ہے۔ اسی طریقے نال سیدہ آمنہ بیٹھ کے آنسو بہا رہی ہیں۔ میں نے انج محسوس ہوتا ہے جویں سیدہ آمنہ نے رو کے کیا ہوئے گا، اے میرے پروردگار میرے غم تے دکھ نو تو جاننے، اے رب کریم ایک میں تیرے نال گل کرنا چاہنیاں، جیڑی گل دا حالے میرے سورے نو نہیں پتا۔ اچھی یار میں ایک گل کرنا چاہنیاں، جیڑی گل دا حالے میرے کسے جیٹھ نو نہیں پتا۔ میں ایک گزارش کرنا چاہنیاں، جیڑی گزارش دا پڑوسیاں نو نہیں پتا، یا اللہ محلے داراں نو نہیں پتا، یا اللہ سیڈ سیڈ دے رہن والیاں نو نہیں پتا، یا اللہ او گل تے راز نو یا میں جاننیاں تے یا فقط تیری ذات جان دیئے۔ اے میری پروردگار میں اپنی گود دے اندر، میں اپنی چولی دے اندر اے عبداللہ دی ایک امانت سام کے بیٹھی ہوئیاں، میں عبداللہ دی ایک امانت دی امین بن کے بیٹھی ہوئیاں۔ اے تیر کے کلان دے رہن والے جے توجہ بھرپور ہوئے تے میں طالب علمانہ انداز وچ کہنا چاہواں گا، جے میاں سمندر دی گہرائی نو دیکھو تے او دے وچوں ہیرے تے موتی مل دینے، جے کسے سپ وال دیکھو تے او دے وچوں گوہر مل دینے، تے جے کملی والے نو دیکھنا ہوئے تے آمنہ دی گود وچوں مل دینے۔ نہیں جناب والا، آج تو 1400 سال پہلا جے میرے محبوب نو لبنا ہوئے تے آمنہ دی گود چوں مل دے سن۔ توجہ میرا جملہ ضائع نہ کرنا، 1400 سال پہلا میرے نبی آمنہ دی گود وچوں مل دے سن، تے جے آج نبی نو لبنا ہوئے تے میرے نبی عائشہ دے حجرے وچوں مل دے نے۔ قربان جا میرے محبوب میں تیریاں تھاواں دے، قربان جا میرے محبوب میں
تیری اس جگہ دے کہ جنہ جنہ راواں تے میرے محبوب نے سٹے کیتا ہے، اور جنہ جنہ تھاواں تے میرے محبوب نے قدم لائے نے، توجہ تے اللہ دی قسم ہے جتھے میرے نبی دے قدم آ جاندے نے او تھاواں تھاواں نہیں رہندیاں، قرآن دیاں ایتاں بن جاندیاں نے۔ پھر میں اپنے نبی دے قدماں دے بارے کیوں نہ کہندا جاواں کہ کچھ نہیں مانگتا حساں سے یہ شیدا ہاں تیرا، اور میری دولت ہے فقط نقش کفے پا ہاں تیرا۔ توجہ کرنا، ہاں لوگ کہتے ہیں کہ سایہ ہاں تیرے پیکر کا نہ تھا، اور میں یہ کہتا ہوں جہاں بھر پہ سایہ ہاں تیرا، اور میں یہ کہتا ہوں جہاں بھر پہ ہے سایہ ہاں تیرا۔ یا اللہ میں بیٹھیاں ربا میں جاننیاں کہ میں کیڑی شے لے کے بیٹھیاں۔ توجہ میں اور گل کہنا میرے معزز سامعین، آپ ذرا غور کرنا۔ آمنہ میں قربان جاواں تیریاں مقدراں تو، آمنہ میں صدقے جاواں تیریاں قسمتاں تو، آمنہ میں قربان جاواں تیریاں نصیباں تو۔ اج آمنہ دی گود وچ کون ہے کہ جنوں میرے رب نے انسانیت دے اندر سب تو پہلے بنایا؟ آمنہ دی گود دے اندر کون ہے؟ او ہستی آمنہ دی گود دے اندر ہے کہ رب نے پہلا بنایا تے صرف بنایا نہیں، میرے اللہ نے 2 جلسے کرائے، 2 جلسے۔ میں اپنے انداز چ کہنا، ایک جلسے دا نام رب نے ربوبیت خدا رکھیا تے دوجے جلسے دا نام رسالت مصطفیٰ رکھیا۔ ساریاں روحاں نو اکٹھا کیتا تے رب نے آکھیا دسو میں رب ہے کہ نہیں؟ تے ساریاں نے آکھیا قالو بلا، ہاں تو ساڈا رب ہے۔ تے جنہ جنہ رب نو رب آکھیا اللہ نے فوری خصوصی کانفرنس بلا لئی۔ اللہ کہنے نے ادھر تے میٹنگ پر خاص ہو گئی سی عالم ارواح وچ، تساں آکھیا تے واقعی تو ساڈا رب ہے۔ ہن دوجی گل وی دسو، میں رب ہاں، اے جیڑا ہے اے جیڑا سامنے کھلوتا ہے اے دے بارے کی خیال ہے؟ نبی ہے کہ نہیں؟ توجہ توجہ توجہ، میں کہنا وا سارے کہندے ہون گے یا اللہ کیوں پوچھنا ہے؟ اللہ کہندے نے نبی تے تسی سارے ہی ہو، اینو میں سامنے اس تو آندا ہے تاکہ پتہ چل جائے صرف نبی نہیں آخری نبی ہے۔ اس تو میں گل تواڈے نال کراونا چاہنا وا میرے معزز سامعین۔ آمنہ بیٹھیاں نے، رو رہیاں نے، آنسو بہا رہیاں نے۔ توجہ کرنا میرے وال، جدوں میاں لڑکی اس حالت دے اندر ہووے تے خاوند دنیا تے موجود نہ ہووے تے لڑکیاں دے اپنے تصور ہوندے نے۔ مینوں انج لگدا ہے جویں سیدہ آمنہ رو کے کہندیاں ہون گیاں یا اللہ جے تو مینوں بیٹا عطا کر دیویں تے میں اپنی باقی ساری زندگی بیٹے دے سہارے تے گزار لواں گی۔ یا اللہ مینوں پتر عطا کر دینا۔ مسیحت جھوم کے کہندی ہے آمنہ تو کہندی ہے مینوں بیٹا عطا کر، میں باقی ساری زندگی پتر دے سہارے تے گزار لواں۔ میں تینوں انج دا بیٹا عطا کراں گا کہ صرف تیرا سہارا نہیں ساری دنیا دا سہارا بن جائے گا۔ نہیں
نہیں جناب والا انج دا میں بیٹا تینوں عطا کرانگا جڑا مکے والیاں دا سہارا بنے گا مدینے والیاں دا سہارا بنے گا نہیں بدر والیاں دا سہارا بنے گا احد والیاں دا سہارا بنے گا مشرق والیاں دا سہارا بنے گا مغرب والیاں دا سہارا بنے گا شمال والیاں دا سہارا بنے گا جنوب والیاں دا سہارا بنے گا قال اللہ تعالی وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ یا اللہ مینوں بیٹا دینا بیٹا دینا اچھا کیویں دا بیٹا یا اللہ اکھ عبداللہ ورگی ہوئے توجہ ہے بولو بھائی تھکے تو نہیں اکھ ہاں بھی پترے جگ دا کی کرنا نہ میں آپ پینا نہ کسی نو پین دینا بس چپ کر کے بیٹھ گئے اٹھے کوئی اکھ عبداللہ ورگی ہوئے پتر انج دا ہوئے زلف عبداللہ ورگی ہوئے پتر انج دا ہوئے بولے تے عبداللہ یاد آوے پتر انج دا ہوئے او دی چال کردار گفتار رفتار حرکات سکنات باپ ورگے ہو توجہ کرنا میرے وال مشیت کہندی ہے آمنہ کہ ہو جیاں گلنا کرنی ہے نی میں تینوں انج دا بیٹا عطا کرانگا او دی اکھ ورگی کسے دی اکھ نہ ہوئے او دے مکھڑے ورگا کسے دا مکھڑا نہ ہوئے او دی چال ورگی کسے دی چال نہ ہوئے او دی حرکت ورگی کسے دی حرکت نہ ہوئے او دے بیٹھن ورگا کسے دا بیٹھن نہ ہوئے دوروں ہی لوکی ویکھ کے انہوں کہندے رہن کہ تو سونا تیرا ہاں نام بھی سونا تو سونا تیرا ہاں نام بھی سونا پیا دل دی تار ہلاوے تے عاشق دے لب جفیاں پاواں جدو نام زبان تے آوے عاشق دے لب جفیاں پاواں جدو نام زبان تے آوے اللہ اکبر یا حیو یا قیوم آمنہ میں تینوں انج دا لختے جگر عطا کرانگا انج دا بیٹا عطا کرانگا کہ جدی اکھ وچ ماں زاغل بسر دا کجلا ہوئے گا میں انج دا بیٹا عطا کرانگا جدا سینہ علم نشرہ ہوئے گا میں انج دا بیٹا عطا کرانگا جڑا زلفاں کھولے گا تے میں رات پا دیاں گا زلفاں سمیٹے گا تے میں دن چڑھا دیاں گا میں تینوں انج دا بیٹا عطا کرانگا کہ جیسے تے انج دا بیٹا عطا کرانگا کہ جدی زبان وما ینطق عن الہوا ہوئے گی انج دا بیٹا عطا کرانگا کہ جدا یار ابو بکر ورگا ہوئے گا یار عمر ورگا ہوئے گا عثمان تے علی ورگا ہوئے گا نہیں انج دا بیٹا عطا کرانگا مکہ تیرے بیٹے دے نال منسوب ہوئے گا مکہ بھی قرآن بن جائے گا ایسا تیرے بیٹے نال منسوب ہوئے گی ایسا بھی قرآن بن جائے گی ابو بکر بھی تیرے بیٹے نال منسوب ہوئے گا ابو بکر بھی قرآن دی آیت بن جائے گا عمر بھی قرآن دی آیت بن جائے گا عثمان تے علی تے طلحہ زبیر بلال عمار تے یاسر معاویہ تے ابو سفیان تے اکرمہ تے خالد بن ولید جیڑا بھی تیرے پیارے بیٹے دیاں قدماں نال جڑدا جائے گا میں اللہ انہاں نو قرآن دیاں ایتاں تے لڑیاں وچ پرو کے رکھدا جاواں گا تاکہ دنیا نو پتہ چلدا جاوے کہ باغ بہاراں ہتے گلزاراں باغ بہاراں ہتے گلزاراں تے بن یاراں کس
سے کاری یار ملا دکھ جان ہزاراں ہمیں شکر کراں لکھواری یار ملا دکھ جان ہزاراں ہمیں شکر کراں لکھواری اللہ اکبر یا حیو یا قیوم یا اللہ میں چاہنیاں انج دا بیٹا عطا کر جدی خوشبو نال میرا دماغ معطر ہو جائے اللہ کہندے نے میں تے انج دا بیٹا دیاں گا جدی خوشبو نال مکہ معطر ہوے گا مدینہ معطر ہوے گا شام معطر ہوے گا ایران معطر ہوے گا عراق معطر ہوے گا ہندوستان معطر ہوے گا نہیں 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 پوری کائنات دے اندر جتھے جتھے میری خدائی دی خوشبو ہوے گی اوتھے اوتھے تیرے بیٹے دی مصطفی دی خوشبو ہوے گی یا اللہ انج دا بیٹا عطا کر جیڑا بیٹا پھل بن کے آوے بیٹا پھل بن کے آوے اللہ کہندے نے میں انج دا پتر عطا کرانگا انج دا تینوں پھل عطا کرانگا جس پھل دی کسے پتی دے وچوں آدم دیاں دعاواں دی خوشبو آئے گی کسے پتی دے وچوں اے نوح دی استقامت دی خوشبو آئے گی کسے پتی دے وچوں ابراہیم دی خلت دی خوشبو آئے گی کسے پتی دے وچوں یعقوب دی گریازاری دی خوشبو آئے گی کسے پتی دے وچوں اے یوسف دے حسن دی خوشبو آئے گی میں تینوں انج دا بیٹا عطا کرانگا کہ جدے بیٹے دے تیرے بیٹے نو ایسا پھل بنا کے بھیجاں گا کہ جس گلدستے تے پھل دی کسے پتی دے وچوں اے موسیٰ دا جلال نظر آئے گا اے عیسیٰ دے معجزات نظر آنگے اللہ اکبر یا حیو یا قیوم آمینہ میں تے تینوں انج دا بیٹا عطا کرانگا جڑے پاسے نگاواں کرے گا اور آواں بھی پاک ہو جان گے اللہ بیٹا منگیا جائے یا اللہ پتر دے نا کی دے پتر دے بیٹا دے اللہ کہندے نہیں کیوں نہیں بیٹا ہی تے دینا ہے تے جویں دا تو منگے ہے نا قیمتی شے میں بغیر منگن تو نہیں دینا قیمتی شے میں بغیر منگن دے جویں اج تو منگ رہی ہے تیرے نالوں زیادہ ہاواں لے کے زیادہ سسکیاں لے کے زیادہ آنسو بہا کے ابراہیم نے بھی منگیا ہوئے ابراہیم نے بھی بولو نا منگیا ہوئے میں تے تینوں انج دا بیٹا عطا کرانگا کہ جیڑا مار بھی کھائی جائے گا تے لوکاں نوں میری وحدت بھی سنائی جائے گا نہیں نہیں میں تے انج دا بیٹا عطا کرانگا کہ جیڑا گٹھڑیاں بھی اٹھائی جائے گا تے لوکاں نوں وحدت بھی سنائی جائے گا علماء بیان کردے نے حکایات دے اندر ہوندا ہے کہ ایک دن حضور علیہ السلام جا رہے سن رستے دے اندر ایک بڈڑی مائی مل پئی ہے اللہ مینوں تے تینوں بڈھیاں دا احترام کرن دی توفیق عطا فرمائے اوے انہاں دی چٹی داڑھی دا حیا کریا کرو کیوں کہ جدوں اے رب دے دربار تے اوندے میں کہا یا اللہ ساری زندگی شراب وچ گزاریے ساری زندگی کباب وچ گزاریے ساری زندگی شباب وچ گزاریے ادوں تے تینوں اینا یاد نہیں کیتا ہن نوں بھی نیڑے نہیں لاندی پتر بھی نیڑے نہیں لاندا اے میاں گھر والیاں نے بھی اینوں ریٹائر کر چھڑیا تے ہن ادھی راتی اٹھ کے سوٹی ہاتھ وچ پھڑ کے آ کے بوا کھڑکاندا مسیتے آ جاندا ہے یا اللہ ہن تیرا اے دے بارے کی خیال ہے اللہ کہندے نے کوئی گل نہیں میرا تے دربار ہی انج دے میں جنوں گیٹ ہی کوئی نہیں لوایا ہویا میں جنوں دروازہ ہی کوئی نہیں رکھیا ہویا میں
تے آپ کہنا وا کہ بندیو تہاڈے آن چ دیر ہو سکتی ہے اور میرے راضی ہون چ کوئی دیر نہیں ہو سکتی پھر کی ہویا جے گھر دا چکیا آ گیا ہے پھر کی ہویا جے پتر نال رس کے آ گیا ہے پھر کی ہویا جے گھر والے اینو فضول سمجھ لیا ہے اے جدو میرے دربار تے آ جاندا ہے جے میں اینو خالی موڑا مینوں ایدی چٹی داڑھی دی حیا آوندی ہے میرا عنوان والدین دی فضیلت ہوندا تے میں نہ چیز سچائی اس موضوع تے موتی عرض کر رہا سا بڈڑی مائی جا رہی ہے میرے آقا اگے چلے گئے آکھو نا کسی ایم ایل اے نو سر ذرا بیگ تے چکیا جے ذرا آکو استان دے اوتے چاڑھ کے دے آ جائے چاڑھ دے گا نا میرا خیال ہے تواڈے علاقے دے انجی کردے ہونے نے تاں چوک انج چپ کر کے خاموشی نال بیٹھے نے کہ جی میں ماشاءاللہ سارے ایم پی تے ایم این نے تواڈیاں گلیاں صاف کر کے جاندے ہائے کہنا کسے وزیر نو اے سر فریش پانی دی بوتل تے پھڑانا پھر تانوں پتہ چلے گا 14 طبق کیویں روشن ہوندے نے اے کون ہے اینو آمنہ دا چن کہندے نے اے کون ہے اینو چلدا پھردا قرآن کہندے نے اے کون ہے اینو دنیا تے آخرت دا ہادی کہندے نے اے کون ہے اینو نبیاں رسولاں دا امام کہندے نے اگے ہو کے میرے آقا کہندے نے امی لیانا میں تیری گٹھڑی چکلا توجہ میرا جملہ میں کہنا مائی نے آکھیا ہوئے گا اے بیٹے پار چک لویں گا آقا نے ہس کے کیا ہوئے گا ماں تو کی جانے میں پاری تے چکن آیا وا دنیا تے بھی پار چکنا وا تے آخرت دے اندر بھی میں پاری چکنے نہ توجہ میرے والے میرے معزز کون ہے اینو چلدا پھردا قرآن کہندے نے اے کون ہے اینو دنیا تے آخرت دا ہادی کہندے نے اے کون ہے اینو نبیاں رسولاں دا امام کہندے نے اگے ہو کے میرے آقا کہندے نے امی لیانا میں تیری گٹھڑی چکلا توجہ میرا جملہ میں کہنا مائی نے آکھیا ہوئے گا اے بیٹے پار چک لویں گا آقا نے ہس کے کیا ہوئے گا ماں تو کی جانے میں پاری تے چکن آیا وا دنیا تے بھی پار چکنا وا تے آخرت دے اندر بھی میں پاری چکنے نہ توجہ میرے والے میرے معزز سامعین آقا علیہ الصلوۃ والسلام نے گٹھڑی سر تے رکھ لئیے کیڑے سر تے رکھیے جڑے سر تے زلفاں موجود نے کیڑیاں زلفاں موجود نے جنہاں نو واللیل کیا جاندا ہے تے انج کہنا کہ گٹھڑی میرے نبی دے سر تے نہیں آئی واللیل دیاں ایتاں اُتے آئی آقا علیہ السلام نے گٹھڑی لے لی گٹھڑی لے کے حضور علیہ السلام تر پے نے تے ماں نوں بھی نواں نواں کدھروں پتہ چلیا سی بھی حالات پنڈ دے بڑے خراب ہوئے نے تے ماں کہندی یہ پتر تو مینوں بڑا ہی چنگا لگا ہے نہ کہنا سبحان اللہ ثواب ہوئے گا تو مینوں بڑا ہی میں کیا واہ ماں کہو جیاں گلاں کرنی تو تے جاندار ہے عقل والی ہے پاویں بڈھی ہے تو کہنی ہے مینوں تو چنگا لگا ہے اینوں تے پتھر بھی کہندے نے سانوں چنگا لگنا ہے توجہ اینوں تے پتھر بھی کہندے نے سونیا تیرے ہاتھ لان چ دیر ہو سکتی ہے ساڈے کلمہ پڑھن چ کوئی دیر نہیں ہو سکتی اینو تے چن بھی کہندا ہے کہ سونیا تیرے اشارہ کرن چ دیر ہو سکتی ہے اے میرے تعمیل کرن چ کوئی دیر نہیں ہو سکتی اینو تے کھو بھی کہندا ہے سونیا تیرے کلی کرن چ دیر ہو سکتی ہے میرے ٹھنڈا تے میٹھا پانی لے کے جوش مارن چ کوئی دیر نہیں ہو سکتی اللہ اکبر یا حی یا قیوم میں پتر گل سن مینوں بڑا سونا تے چنگا لگا ہے وے بیٹا میں ایک گل سنی ہے سنے مکے وچ ایک جادوگر مکے وچ ایک جادوگر اما تے پھر توجہ
अम्मा फिर माई कहती है पुत्र मेरी तेनू नसीहत सी ओदे कोलों बच के रवी। जागदे हो? पता नहीं किथे किथे जागदे। मेरी नसीहत ही ओदे कोलों मशीयत कहती है नहीं नसीहत करन वाली है आप बचेंगी तो पता लगेगा। बच के रवी। उलझा है पाँव यार का सुभान अल्लाह। जलसा तीर के सुभान अल्लाह वजीराबादों उच्ची आखो सारे मिल के आखो और उच्ची। उलझा है पाँव यार का जुल्फे दराज में उलझा है पाँव यार का जुल्फे दराज में लो आप अपने दाम में सयाद आ गया। कहती है बच के रवी ओदे कोलों बच के रवी। अल्लाह हुजूर मुस्कुरा रहे हैं। अच्छा नाले बेटा गल सुन ओदे नेड़े ही नहीं लगना ओदी गल ही नहीं सुननी। अल्लाह क्योंकि पता होंगे ना भी गल सुनी तो फसया गल सुनी तो फिर तो गया। अबू जाल भी यही काम कहता वो तुफैल बिन अमर आया ना तो उन्होंने रात को बा कहता भी तू फिर प्राहुणा किदा मेहमान हो सका तेरा सेठ तू चौधरी तू पग वाला तू तेरे गोली में ठहरना। कहने लगा फिर गल सुन फिर साडे ही रवी। उच्ची यार पता नहीं किथे तकरीरां सुनते रहे हो तो किथे रहे साडे ही। उसका क्या तेनू खतरा की है? कहने लगा यार खतरा तो कोई नहीं इत्थे वे एक मुहम्मद इत्थे की एक अल्लाह कहते ने दुश्मन भी इकरार करता है मुहम्मद एक ही है सल्लल्लाहु मुहम्मद एक ही इत्थे एक मुहम्मद है ओदे नेड़े ना लगी। क्यों है क्यों ना ओदे नेड़े लगा? बोलदा चंगा नहीं। अबू जाल कहता यार की पूछना बोलदा चंगा नहीं तां तो तेन डकना वा जे ओदे बोल सुन लै तो तू भी साडा नहीं रहना तू भी साडा ना ओदू मिला ना देखा सोना नहीं। कहने लगा ये गल ना कर सारी दुनिया आसमान दा चन वेंदी है ते आसमान दा चन आमना दा चन वेंदा। ओए पराया तुहाडा दुश्मन है। कहने लगा नहीं यार है ते अपना ही है पर साडी रोजी ते लत वजदी है। जे ओनू मन लिया ते बैतुल्ला दियां जिन्नियां नजरां नियाज़ां चढ़ावे बैतुल्ला दा जिन्ना माल पैसा मैं मुतवल्ली बनया वां वो सारा मेरे कोलों खुस जाना है। मैनू पता है कि जिस तरह सूरज दी रोशनाई च शक नहीं मुहम्मद दी सच्चाई च शक पर तू बच के रवी। ये भी तफसीली बात है। तुफैल बिन अमर नू रूह दिता कहने लगा कन्ना च पा ले मत तेरे कन्ना च आवाज ना पै जाए। वो बेचारा रूह लैके राती सुता सवेरे उठ के बाहर निकलिया ते इरादे नाल नहीं भुल के बैतुल्ला दी गली च पै गया। अल्लाह कहते ने कहता तुफैल मैं भुल गया। अल्लाह कहते ने भुले ही जा कदी कदी भुल के भी सीधे राह पै जाइदा भुल गया अगे मेरे महबूब नाल मुलाकात हो गई ते जदों कमली वाले दी गोद च सर रख के तुफैल रोया ते अबू जाल ने पिछो आख्या मैं आख्या सी ना जाई सर उठाण तो पहला साडा वफादार से सर झुकाण तो बाद मुहम्मद दा वफादार बन गए। एदी फसाद बलागत शुजाअत इमारत सखावत लियाकत नू सारा जग जानदा है। कायनात उल्टी लटक सकती है। रब्बे काबा दी कसमें मुस्तफा दी सच्चाई दे अंदर शुबा नहीं हो सकता।
बेटा गल सुन ले ध्यान नाल, तू वापस पिंड जाना है, ओदे तो बच के रहना है, ओदे नेड़े नहीं जाना। अच्छा अम्मा होर की ओदे बारे सुने? पुत्र सुनना की है? देखना साडा बारिश वाला वखरा, पुत्र देने वाला बोलो, धी देने वाला, सानू डिगिया उठाने वाला, असा 360 बैतुल्ला दे विच लाए ने, हुबल नू बैतुल्ला दी छत उत्ते रखिया, वो आके कहंदा है कि सारे काम कल्ले ही कर गए। ये सारे काम अपनी ते अकलों बारे, अपनी ते समझो बारे कल्ला किवें कर सकदा है? हाय हाय, उन्हां दी नजर सी असबाब ते कम सारे कल्ले ही करदा है, पर अल्लाह होवे। जेड़ा अल्लाह हुंदा है वो कल्ला हुंदा है, जेड़ा अल्लाह हुंदा है वो। अच्छा अम्मा जी ठीक है, मंजिल आ गई। मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने कहा अच्छा अम्मी है हुण मैं गठरी तुहाडी रखी है ते हुण मैनूं इजाजत फरमाओ। मां कहंदी है बेटा टुर चले तारफ नहीं कराउणा। वे किसे चंगी मां दा दुध पीताई, आका रो के कहंदे ने अम्मा तेनू की पता है मैं आमिना दा भी दुध पीता है, मैं सवैबा दा भी दुध पीता है, मैं हलीमा दा भी दुध पीता है। तू कहनी है किसे चंगी मां दा ही दुध पीता ही। मावां ते अगे ही चंगियां हुंदियां ने, पर जे गोद च पुत्र कमली वाला बन जाए ते चंगियाई दी हद मुक जांदी है। वे बेटा मैनू किसे चंगे खानदान ते कबीले दा लगना है, वे मेरे पुत्रा मैनू अपना तारफ ते खड़ांदा जा। मेरे नबी ने नजरां उठाइयां ने ते माज़ागल बसर दियां अखां विचों आंसू डिगण लग पए ने, मेरे आका दियां अखां ज़ारो-ज़ार वसन लग पईयां ने। वे पुत्रा नेकी करके ते खुश होवीदा ने बेटा, नेकी करके रोवीदा ते नहीं ना, आंसू ते नहीं ना बहाई दे। वे मेरे बेटे तू क्यों रोन लग पे? मेरे आका ने सुरमदी अखा उता उठाइया ने, मेरे आका ने मद भरिया निगाहां नू जुम्बश दिती है ते माई दे मुखड़े वाल वेख के कहंदे ने ऐ मेरी प्यारी अम्मा जान, जिन्नू लोकी जादूगर ते दीवाना कहंदे ने, ओ जादूगर ते मैं आना, ओ दीवाना ते मैं आना। अल्लाहु अकबर या हय्यु या कय्यूम। कुरान नाल नाल झूम के कहंदा है, अल्लाह फरमांदे ने नून वल कलमी व मा यस्तुरून मा अंत बिनिअमति रब्बिका बिमजनून। ऐ मेरे प्यारे महबूब मैं अल्लाह कसम उठा के कहना वा नून ते कलम दी ते लिखण वालियां दी के सोने तू अल्लाह दे फजल नाल दीवाना कोई नहीं, तू मजनू कोई नहीं, दीवाना कोई नहीं। हे अम्मा ओ दीवाना ते मैं आना। अम्मा मैनू ही लोकी दीवाना कहंदे ने। तवज्जो, माई ने मेरे नबी दे मुखड़े वाल गौर नाल वेखिया ते माई रो पई। रोंदिया रोंदिया मेरे नबी दे कंधे ते हथ रख लिया होएगा। रो के कहंदी है वे पुत्रा जे दीवाने तेरे वर्गे हुंदे ने ते मैं चोली चुक के कहनी आ सारा जग ही दीवाना हो जाए। इहो जे दीवाने दुनिया ते आ जान ते दुनिया उजड़ी वस क्यों ना जाए। ए मियां चंद मिनट पहला मेरे नबी नू दीवाना समझण वाली उसे जगह ते खलो के कलमा पढ़ के मेरे नबी दी गुलामी दा दम पे भर दिए। ऐ आमीना मैं ते तेनू इंज दा बेटा अता करांगा कि जेड़ा गठड़ियां भी उठाई जाएगा ते कलमा भी पढ़ाई जाएगा। अल्लाह अकबर या हय्यु या कय्यूम। मेरे मुअज़्ज़ज़ सामीन वो कैसा मंजर होएगा। अल्लाह थके नहीं हले
چلو بات میں مختصر کرتا ہوں، سمیٹتا ہوں اپنے موضوع کو، تمہید ہی پھیل گئی ہے۔ اللہ کیسا منظر ہوئے گا جدو میرے آقا دنیا تے تشریف لے آئے سن۔ حضور علیہ السلام دی عادت مبارکہ سی کہ آقا صبح تہجد ویلے اٹھ کے بیت اللہ شریف وچ جاندے سن، جا کے نفل ادا کردے سن، نماز پڑھدے سن، سارا دن لوکاں کولوں تانے برداشت کردے سن، مارا کھاندے سن، تے رات دے ہنیرے دے اندر مار مارن والیاں دے حق وچ دعاواں کردے سن۔ اے روزانہ بیت اللہ چ جاندے نے۔ ابو لہب دی بیوی ام جمیل روزانہ جنگل وچ جاندی ہے تے جنگل وچ جا کے کنڈے اکٹھے کر کے لے آندی ہے تے کنڈے لے آ کے میرے نبی دی راہ وچ وکھا بچھاندی ہے۔ توجہ کرنا توجہ، روز کنڈے بچھاندی ہے تے میرے آقا کنڈیاں دے اوتے پیر رکھ دے نے۔ میں کہیا یا اللہ تیرے نبی دے پیراں دے تلوے تے جنت دیاں پھلاں دیاں پتیاں نالوں بھی بہتے نازک نے۔ یا اللہ کیا انج نہیں سی ہو سکدا کہ تیرے نبی دیاں پیراں وچ کنڈے بھی نہ آن تے دین بھی پھیل جائے؟ اللہ کہندے نے انج ہو تے سکدا سی، میں قادراں کیوں نہیں کر سکدا؟ لیکن میں نبی نو آئیڈیل بنایا ہے، میں نبی نو نمونہ بنایا ہے، میں امت لی اسوہ حسنہ بنایا ہے۔ میں کہا میرے محبوب کنڈیاں اتے پیر رکھ کے ٹریا کر تاکہ تیری امت بھی کنڈیاں تے ٹرن دا حوصلہ پیدا کر لگے۔ پاویں رستے دے اندر کشمیر دے کنڈے ہون، پاویں افغانستان دی وادی دے کنڈے ہون، پاویں بوسنیاں دے کنڈے ہون، پاویں چچنیاں دے کنڈے ہون، جیڑے بھی کنڈے ہون تیری امت تیرے ول تک دی جائے گی تے کنڈیاں تے چلنا انہاں لئی آسان ہو جائے گا۔ نالے ویسے بھی میاں صاحب نے ایک خوبصورت گل کہی۔ میاں صاحب فرماندے نے کہ کنڈے سخت گلاباں والے، کنڈے سخت گلاباں والے تے ویکھنا دوروں ہو ڈریے، چوباں سہی رات چوائیے تے چوڑ پھلاں دے بھریے، چوباں سہی رات چوائیے تے چوڑ پھلاں دے بھریے۔ میرے محبوب انہاں کنڈیاں دیاں چوباں سہنا تیرا کم ہے۔ ابو بکر عمر عثمان و علی جیسیاں پھلاں نال تیرے دامن نو پر دینا میرا کم ہے۔ کنڈے بھی روز آؤندے نے تے حضور بھی روز آؤندے نے، حضور بھی توجہ۔ میں کہا یا رسول اللہ تانوں جو پتہ ہے بھی روز کنڈے پے ہوندے نے تے راہ ہی بدل لو۔ توجہ، مینوں انج لگدا ہے آقا کہندے نے کنڈے ویکھ کے راہ تے نہیں نہ بدلی دا۔ مشکل آ جان، مصیبت آ جان، دکھ آ جان، دکھاں نو ویکھ کے، پرابلم نو ویکھ کے، پریشانی نو ویکھ کے، پشیمانی نو ویکھ کے، راہ دیاں رکاوٹاں تے کنڈیاں نو ویکھ کے راہ نہیں بدلی دا۔ اسے راہ تے ڈٹ کے چلنا میرے نبی دی سنت ہے، میرے محبوب دی۔ حضور علیہ السلام آپ بیمار ہو گئے، پیغمبر نفلی نماز پڑھے تے تاوی ثواب، چھڈ دے تے تاوی ثواب، چھڈ دے تے یہ مسئلہ ہے، مسئلہ سن لو، ذہن وچ پا لو۔ حضور علیہ السلام نفل نماز پڑھ دے سن، کدی نہیں سن پڑھ دے، کیوں کہ وہ پڑھ دے بھی امت دی تعلیم لئی سن تے چھڈ دے بھی امت دی تعلیم لئی سن۔ اس لیے پیغمبر نو ہر حال وچ ثواب ہوندا ہے۔ حضور علیہ السلام چند دن بوجہ علالت مسجد تشریف نہیں لیا سکے،
تے او جڑی روز کنڈے لے کے آتی سی انہوں بڑی تکلیف ہوئی. انہیں کہا میرے ہوں کنڈیاں تو گزرتے نہیں, ہوں کی بنے گا؟ انہیں مکے چ ایک گل پھیلا دیتی, کہن لگی ہوں نہیں نا محمد صلی اللہ علیہ وسلم سویرے تہجد دے ویلے ہوں نہیں نا بیت اللہ چ جاندے, محمد نو محمد دے رب نے چھڈ دیتا ہے. کہو استغفر اللہ. محمد نو محمد دے رب نے. اور بعض تفاسیر میں یہ بھی اس کے شیطانی کلمات آئے ہیں نقل کفر نباشت کہ اس نے کہا کہ محمد کو اس کے شیطان نے چھوڑ دیا. گل پھیل گئی سارے مکے, کچھ گل کچھ میرے نبی دے خلاف تے کچھ کرن والی بی بی. ہاں جی وہ کہتے ہیں بھی کچھ باندر تے کچھ ہلکا, کچھ مشرکہ عورت تے کچھ ابو لہب دی عورت تے کچھ انج عورت. ہاں جی وہ آنن فانن سارے مکے چ گل پھیل گئی جی محمد نو محمد دے رب نے چھڑ دیتا ہے, جی رب نے چھڑ دیتا ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام تک گل پہنچی, میرے حضور رو پے. توجہ میری گل سمجھنا. آقا آنسو بہا رہے نے, میں کہنا آقا نے رو کے کیا ہوئے گا ربا, میں گلی چ ٹرنا, کوئی مینوں ساحر کہندا ہے, کوئی مجنو کہندا ہے, کوئی دیوانہ کہندا ہے, تو دس میں اج تک تیرے اگے شکوا نہیں کیتا. یا اللہ میں ٹرنا وا, میرے پیراں وچ کنڈے وچھاندے نے, میں شکوا نہیں کیتا. یا اللہ میں گلی وچ جانا وا, میریاں زلفاں وچ کوڑا سٹ دیندے نے, میں اج تک شکوا نہیں کیتا. یا اللہ او پہاڑ تے تپدے صحرا تے پتھر گواہ نے, میرے بلال نو زنجیراں نال بن کے ماریا جاندا ہے. یا اللہ مینوں ترس تے رحم تے بڑا آوندا ہے, پر ربا میں اج تک سی بھی نہیں کیتی. یا اللہ میں لب بھی نہیں کھولے. اے میرے پروردگار میں پیراں دے کنڈے برداشت کر سکنا, میں انہاں دی زبان دے تانے برداشت کر سکنا, میں انہاں دیاں گالاں برداشت کر سکنا. اے میرے یاراں نو تکلیفاں تے اذیتاں دیندے نے, میں محمد کلا سینے تے جڑ کے لگا پھرنا وا. اے میرے پروردگار میں سارے دکھڑے برداشت کر سکنا, پر لوکی آکھن تو مینوں چھڈ دیتا ہے, اے گل میرے وسوں باہر ہو گئی. یا اللہ میں اے گل برداشت نہیں کر سکدا. توجہ میں اور جملہ کہنا چاہنا, اے میرے رب کریم میرے کول تو ہی تو تے ہے وے, ایک تیری ذات دیتے مینوں سہارا ہے, ایک تیری ذات دیتے مینوں بھروسہ ہے. میں پتھر کھانا تے تیری ذات واسطے, میریاں سونیاں زلفاں رلدیاں نے تے تیری ذات واسطے, میرے مکھڑے تے تماچے آوندے نے تے تیری ذات واسطے, میریاں بیٹیاں نو طلاقاں ملیاں نے تے تیری ذات واسطے, میں یاراں نو ذبح پیا کرانا تے تیری ذات واسطے. ربا جے بل فرض تو ہی میرا نہ رہے تے دس میرے دکھڑیاں دا مل کون پائے گا, میرے افسراں دا مل کون پائے گا. اللہ فرماندے نے جبریل جا جلدی نال دوڑ کے چلا جا. اے میاں مرید روے تے پیر نو ترس آوندا ہے, شاگرد روے تے استاد نو ترس آوندا ہے, تی روے تے ماں نو ترس آوندا ہے, محمد روے تے خدا نو ترس آوندا ہے. حضرت جبریل دوڑ کے جلدی نال آئے نے. اللہ دا قرآن کہندا ہے حضرت جبریل آ کے کہندے نے وضوحا, ہائے واہ میرے وضوحا کہو. مینوں تھکے لگدے ہو تسی, نہیں ایویں کہن ڈے ہو. تقریر سننی کوئی سوکھی نہیں, کرنی بس سوکھی ہے نا. ہائے وضوحا قسم چڑھدے ہوئے دن دی, واللیل اذا سجا, تے قسم رات دی جدوں نو تاریکی ڈھانپ لوے. ہن مجازی مانا کرنا, جبریل آئے نے, آقا رو رہے نے, تے جبریل کہندے نے وضوحا قسم تیرے مکھڑے دی,
واللیل اذا سجا تے قسم تیریاں کالیاں تے سیاہ زلفاں دی. توجہ توجہ میرے وال. میں سوال کر دیتا اے میرے پروردگار آقا کہندے نے کہ لوکی کہندے نے تو مینوں چھڈ دتا ہے تو اگوں قسماں چکنیاں شروع کر دتیاں نے. قسماں کیوں چکنا ہے؟ اللہ فرماندے نے اوے واعظہ تے خطیبہ تینوں گل سمجھ نہیں ہونی. میں اس تو قسم تو گل شروع کیتی ہے. میں اپنے نبی نو آنا سونے ہاں مینوں تیرے مکھڑے دی قسم ہے او تیریاں سونیاں زلفاں دی قسم ہے. اے میرے پیارے محبوب جنہاں نو چھڈیے انہاں دے مکھڑے دی قسم تے نہیں نہ چکی دی. جنہاں نو چھڈنا ہووے انہاں دیاں زلفاں دی قسم تے نہیں نہ اٹھائی دی. سونیا میں قسم اس کو پیا اٹھانا. میں کہا یا اللہ مینوں ایک اور گل دسنا نبی نال تو قسم نہ بھی اٹھاوے تے نبی نے تیری گل نو من لینا ہے. اے قسم کیوں اٹھائی ہے؟ قسم جبکہ آقا نے مطالبہ بھی بولو یار حضور نے مطالبہ تے رب کہندا مینوں قسم ہے قسم. یا اللہ قسم کیوں اٹھائی ہے؟ اینو انج سمجھو تہاڈا کوئی بڑا ہی پیارا ہوے بڑا ہی پیارا ہو بڑا ہی پیارا ہوے او کسے غلط فہمی دی بنیاد تے بہ کے رو رہا ہوے تے تسی جدوں اونوں تسلی دین تے صحیح گل دسن آؤ گے نا او رو رہا ہے تے تسی او دے موڈے تے ہاتھ رکھ کے آکھو گے اوے اللہ دی قسم یہ گل میں نہیں کیتی. اچھی یار خدا دی قسم یہ گل میں نہیں کیتی. اے شدت محبت دا تقاضا ہے. اے زیادہ محبت دی دلیل ہے کہ مطالبہ نہیں قسم دا ہو رہا لیکن کہن والا کہندا ہے کہ میری گل تے چھتی یقین کر جا کہ میں انج نہیں کیتا. اللہ کہندے نے والضحا واللیل اذا سجا قسم تیرے مکھڑے دی قسم تیریاں سونیاں زلفاں دی ما ودعک ربک وما قلا ما ودعک ربک وما قلا. اے میری محبوب میں قسم اٹھا کے کہنا نہ تینوں چھڈیا ہے نہ تینوں نہ چھڈیا ہے تے نہ میں رنج ہویا وا. سونیا قسماں اٹھا کے کہنا وا میں چھڈیا بھی کوئی نہیں تے ناراض بھی کوئی نہیں. چھڈیا بھی کوئی نہیں تے ناراض بھی کوئی نہیں. نالے میرے محبوب ایک اور گل سننا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى. میرے سونے ہر آن والا دن تیری عظمت دے اعتبار نال پہلے دن نالوں بہتر ہوندا ہے. بندہ دنیا تو ٹر جائے او دی شان مک جاندی ہے او دی عظمت مک جاندی ہے پر میرے محبوب مینوں قسم ہے اپنی خدائی دی جویں جویں دن تے رات کروٹاں لیندے رہن گے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى. ہر آن والا دن تیری عظمت دی نئی دلیل بن کے چڑھے کرے گا. اے گل سن سونیا اینا عذردہ نہ ہویا کر اینا سنا بہایا کر. میں رب بھی ویکھ کے نہیں برداشت کردا. چپ کر جا میرے سونیا والا سوف یعطیک ربک فترضی. اے میرے سونے میں ان قریب تینوں اینا دیاں گا ہر پاسیوں دیاں گا. ابو بکر دی شکل چ دیاں گا عمر دی شکل چ دیاں گا عثمان دی شکل چ دیاں گا میں علی دی شکل چ دیاں گا میں بیٹیاں تے بیٹیاں دی شکل چ دیاں گا میں ازواج دی شکل چ دیاں گا میں مدینے دی شکل چ دیاں گا میں بدر دی فتح دی شکل چ دیاں گا. سونیا میں تینوں اینا دیاں گا کہ تو میرے تے راضی ہو جائے گا. اے میرے پیارے محبوب سارے جگ دی خواہش ہے کہ ساڈے نال رب راضی ہو جائے تے میں رب انج دے کم کرنا میرے نال تو راضی ہو جائے. اے سونے والا سوف یعطیک ربک فترضی. یا اللہ اے تے مینوں کہندے نے تو مینوں چھڈ دتا ہے. اللہ کہندے نے بکواس کردے نے پھونکدے نے دجال نے کذاب نے بے ایمان نے کافر نے فاسق نے فاجر نے لچے تے لفنگے نے ایویں پھونکی جاندے نے. انہاں نوں اے گل کہو الم
یجد کا یتیما فآوا، اور میرے رب نے توجہ، میرے رب نے تے مینوں ادوں نہیں سی چھڈیا جدوں دائیاں چھڈ گئیاں۔ یہ کہندے نے چھڈ دتا، یہ کہندے نے توجہ ہے، جاگ دے ہو، ہاتھ کھڑے کرو، باہر آئے ہو، باہر آئے ہو، دوبے کر چھڑو، یہ بیچاریاں نو ہتھاں دا بھی خطرہ ہے، ادھر لنڈے لنڈے آئیں ہی جاتے ہیں۔ چلو ماشاءاللہ جی میں دے ڈنگے چبے ہیں، اللہ قبول فرمائے۔ آئے کہندے نے تینوں چھڑ دیتا ہے، واہ جی واہ، انہوں بچپن یاد کرا، انہوں ملاد یاد کرا، انہوں ولادت یاد کرا، انہوں دنیا دے اتے اس عالم وجود آن والا دن یاد کرا کہ جدو ساریاں دائیاں آئیاں، جدو تو دنیا تے آیا، انج بی بی آمنہ نے ویکھیا، ویکھ کے کہندیاں نے میں اج تک ایڈا سونا پتر نہیں ویکھیا۔ چلو میں بھی باہر ہی نہ چپ کر کے، میرا کیڑا زور نہیں لگتا۔ ہاں جی تسی تے تڑی تڑی کھا لیا ہونا، تو میں تے روٹی بھی کھانی آ پتہ نہیں دینی ہے کہ نہیں۔ اچھی سبحان اللہ کو اور بلند آواز نال آمینہ ویکھ کے کہندیاں نے اساں تے اج تک ایڈا سونا پتر نہیں ویکھیا۔ عبد المطلب آ گئے، کہندے نے پتر تے میرے ہور بھی بڑے نے، پوترے تے میرے ہور بھی بڑے نے، پر میں اج تک ایڈا سونا پوترا نہیں ویکھیا۔ اے جناب چاچے ہی کٹھے ہو گئے، ابو لہب آ گیا، ابو جہل آ گیا، آ کے آندے نے لبی کمال ہو گئی ہے، اساں بھی اج تک ایڈا سونا بھتیجا نہیں ویکھیا۔ حضرت جبریل آ گئے، کہندے نے اوے اپنی ہی ماری جاندے ہو تے گلاں کردے ہو، اور مینوں بڑی مدتاں ہو گئیاں نے نوکریاں دیندے نو، جو ساری کائنات میں سب کا امام ہے، جبریل ان کے در کا ادنا غلام ہے، جبریل ان کے در کا۔ نہ جبریل کہندے نے میں آدم دیاں نوکریاں دتیاں، میں نوح دیاں نوکریاں دتیاں، میں ابراہیم دیاں نوکریاں دتیاں، میں یوسف دا مکھڑا تے حسن تکیا، میں موسیٰ تے عیسیٰ کو لایا، میں کہنا میں اج تک ایڈا سونا جبھی کوئی نہیں ویکھیا۔ میرا تصور میں کہنا مسیحت نے جھوم کے کیا ہوئے گا، کوئی کہندا میں ایڈا سونا پتر نہیں ویکھیا، کوئی کہندا میں ایڈا سونا بیٹا نہیں ویکھیا، کوئی کہندا میں ایڈا سونا بھتیجا نہیں ویکھیا، جبریل کہندا میں ایڈا سونا نبی نہیں ویکھیا۔ میں اللہ کہنا وا او تسی ویکھ دے کیویں میں اج تک ایڈا سونا پیدا ہی نہیں سی کیتا۔ تک دے تے تانا جے میں ایڈا سونا پیدا کیتا ہوندا نا، اور ویکھ دے تے تانا جے میں ایڈا سونا دنیا تے بھیجیا ہوندا نا۔ نہیں نہیں نہیں، میں اج تک بھیجیا کوئی نہیں۔ توجہ میرا جملہ طالب علم دا جملہ نوٹ کرنا، میں فوراً سوال کر دیتا، اے میرے پروردگار تو تے قادر طاقتاں والا ہے، بنانا چاہے تے لکھاں تے کروڑاں بنا سکنا ہے، اج تک تے نہیں صحیح بنایا، ہن بنا لی تے اگوں تیرا کی پروگرام ہے؟ اللہ کہندے نے میں پروگرام نو حتمی شکل دے چھڑی ہے، اور میں فائنل کر چھڑیا ہے، اینڈ کر چھڑیا ہے، اج تک اے دے جیا بنایا بھی کوئی نہیں سی تے قیامت تک بنانا بھی کوئی نہیں۔ اس واسطے نہیں بنانا کہ کائنات دے اندر خدا بھی ایک ہووے تے مصطفیٰ بھی ایک ہووے۔ الحمدللہ رب العالمین، اللہم صلی علی محمد وعلی آلہ وصحبہ وسلم وبارک وسلم۔ یا اللہ سب کا آنا بیٹھنا سننا سنانا قبول فرما۔ حضرت مولانا بشیر القمر صاحب جو ہیں یہ مختلف مدارس کی میری اطلاع کے مطابق سرپرستی فرما رہے ہیں۔ میں تمام حضرات سے گزارش کروں گا کہ ان کے ساتھ جتنا بھی زیادہ ہو سکے آپ بچوں کے حوالے سے تعاون کریں کہ بچے تعلیم حاصل کریں، جان کے حوالے سے تعاون کریں، مال کے حوالے سے تعاون کریں۔ آپ کے دیے ہوئے پیسے سے ایک بچہ بھی قرآن کا حافظ ہو گیا، آپ کا ٹریکٹر، کوٹھی، مال، جائیداد قبر میں نہیں جائے گی۔
اگر ایک بچہ بھی قرآن کا حافظ ہو گیا تمہاری 4 پہیہ بھی گھر میں ہوگی انشاءاللہ اس کا ثواب قبر کے اندھیرے میں روشنی بن کر آپ کا پہلے سے انتظار کر رہا ہوگا. اس لیے جتنا بھی ان سے زیادہ ہو سکے تعاون فرمائیں. یا اللہ ہم سب کا آنا قبول فرما, جو عرض کیا گیا قبول فرما. صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین.